تے پٹھے جیہڑا ہے نا تھوڑے جیہے کھڑے آن، جلدی نال اساں وڈھ لئے نیں، پکر پکر میں ہو گیا۔ اپنے گھروں ریزر لائے سی، اوہدے نال سانوں کھالیاں کڈھدے سی تے تھوڑی دیر نوں کھالیاں کڈھا کے تے مکئی ایتھے لوانی ہے۔ پیسے بھائی نوں دے دتے نیں، اپنے بٹوئے چ پا رہیا ہے تے تھوڑی دیر نوں آوے گا ریزر لے کے تے۔ کوئی نہیں، ہالی بقایا رہندا 500۔ آہدا 500 بقایا رہندا ہے، اوہ وی دے دے۔ نلکے توں جا ٹینکی بھری پانی دی وی ہے، پانی گندا ہا، وچ ککھ آ جاندے، فوارہ بند ہو جاندا۔ سپرے ہن گھت کے ہک ٹینکی رہ گئی ہے۔ بیج نوں دوائی لائی ہے مکئی دے بیج نوں، تے ایہہ ہن کھالیاں جسے نکل گئیاں، ناکے بنا کے تے اوتھے ایہہ گڈنی۔ تسی دیکھ رہے نیں، بڑی اچھی کھالی کردے نیں، بڑی خوبصورت کھالی کردے نیں، تسی دیکھ رہے نیں۔ بس دو پھیرے رہ گئے نیں کھالیاں کڈھن دے۔ تریا حصہ رہ گیا، دو حصے نے کھالیاں کڈھ لئیاں تے ادھر میریاں وی بس دو تن کو کھالیاں رہ گئیاں۔ ایہہ پکڑی کھڑا۔ مکئی لاؤ جلدی جلدی، بارش آنی۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ کرنے اج دا ولاگ شروع۔ تے پٹھے جیہڑا ہے نا تھوڑے جیہے کھڑے آن، جلدی نال اساں وڈھ لئے نیں، پکر پکر میں ہو گیا۔ تے بھائی ٹریکٹر والا جیہڑا ہے نا تن سیواں ہلاں دیاں لا کے ساڈے اس 4 کنالاں نوں تے ایان بھج تے جا، اوتھے پانی نہ لڑھے، بھج تے جا، ویکھیا۔ تے باہر نکل آیا ہے تے پٹھے وڈھ کے تے باہر رکھ لئے نیں۔ ہن کھوتی ریڑھی تے میں لدوں ہاں تے بھائی ٹریکٹر والا جیہڑا ہے نا ہلاں دیاں تن سیواں لا کے تے اوہ آ گیا ہے۔ ہن ایہہ جاوے گا ریزر چاون۔ اپنے گھروں ریزر لائے سی، اوہدے نال سانوں کھالیاں کڈھدے سی تے تھوڑی دیر نوں کھالیاں کڈھا کے تے مکئی ایتھے لوانی ہے۔ پیسے بھائی نوں دے دتے نیں، اپنے بٹوئے چ پا رہیا ہے تے تھوڑی دیر نوں آوے گا ریزر لے کے تے۔ کوئی نہیں، ہالی بقایا رہندا 500۔ آہدا 500 بقایا رہندا ہے، اوہ وی دے دے۔ پیا آہندا گھنٹے کو تائیں آ کے تے میں کھالیاں کڈھ جاساں، ریزر لائے اسی تے اوہدے نال کھالیاں جیہڑیاں نیں بڑیاں سوہنیاں بنیندا۔ تے اوتھے مکئی لوانی اسی۔ مکئی جیہڑی ہے نا، ایتھے کاشت بہت تھوڑی ہو رہی ہے، مونجی زیادہ کاشت ہو رہی ہے۔ تے اج موسم بالکل ٹھیک ہے، دھپ نکل آئی ہے۔ تے میرا بھتیجا جیہڑا ہے نا، اوہ رپھڑ کر رہیا ہے اگلے نہر والے کیارے نوں۔ اوہدے وچ پانی لا دتا اس تے تھوڑی دیر نوں ٹریکٹر آون والا ہے۔ رپھڑ پھیرن۔ زاہدہ آ کے آئی؟ کی آکھیا اس؟ تھوڑی دیر نوں آندا پیا۔ ایہہ 1.5 کلہ زمین دا ایہہ مونجی میرے بھتریے لانی ہے تے اوہ اگلی 4 کنالی تے اس توں پراں میرے بھائی لانی ہے۔ میرے بھائی جیہڑا نا بنے توں تلا وڈھدا پیا اپنیاں مجھاں کان، پٹھے وڈھ رہیا ہے۔ تے مون نہانا ای، نہانا ای کھالے چ، ہیں؟ آ جا نہائیے، آ جا۔ پٹھے آن کھڑے دو اک دیاں دے تے میں آکھیا چلو وڈھ لئیے، موسم ٹھیک ہے، تاں کر کے سارے وڈھ لئے۔ مون نہا رہیا پانی۔ واہ مون واہ۔ صبح صبح انجوائے کر رہیا مون۔ ایہہ مون۔ ابو جی جیہڑا نا پٹھے لد رہے نیں تے پچھے جیہڑا نا فیڈر دی شور آ رہیا آواز۔ دو کو تھبیاں رہ گئیاں نیں۔ صبح صبح نکلا ہاں، بلڈ گھٹیا کھڑا، بھکھ لگی کھڑی۔ کم ہوندا نہ ہے۔ پٹھے وڈھن زور نال۔ جلدی جلدی نال۔ بلڈ گھٹیا کھڑا۔ جلدی نال پٹھے وڈھن۔ باقی جیہڑی نے اک ڈھوری رہ گئی بس۔ دو تھبیاں رہ گئیاں، اوہ وی لد لئی۔ صبح صبح دھپ آئی تے ہن مڑ بدل آ گئے نیں تے ہوا وی چل پئی اے مغرب والی سائیڈ توں۔ تے تے صبح ایہہ زمین وہوائی آہی، میں آکھیا بھئی ایتھے مکئی لانی اے۔ تے اس مکئی نوں جیہڑا نا سنڈھی پئی کھڑی اے۔ کیڑا ایڈا لما وچ گبھے دے، ساری مکئی کھادی جاندا اے۔ میں سپرے لائیندا اے کیڑے مار۔ ایہہ نہ نا کیتا تے فصل جیہڑی تباہ ہو جانی۔ پتہ نہیں کھالی چ آیا کہ ایتھے آیا۔ کیہڑی تے آیا؟ کھالیاں کڈھن والا بھائی اوہ ٹریکٹر لے کے آیا کھڑا اے۔ تے میں ہک ٹینکی رہ گئی تے ہک ٹینکی کردا پیا سپرے دی۔ اتھے ٹر کے آیا، اتھے ٹر کے۔ کلی تے۔ چاچا ٹریکٹر لے کے جیہڑا نا پل تے پہنچ آیا۔ آ گیا ریجر لے کے، آیا کھڑا اے۔ تے میں سپرے کر لواں تے اس نال نال جیہڑا اے نا تے نیاز ٹریکٹر لے کے سڑکی تے آ گیا۔ ایہہ تسی ویکھ رہے نیں، ریجر آیا پائی ہوئی سو۔ ہک ٹینکی مک گئی اے، دوئی ٹینکی ہن بھرن چلیاں، دو ٹینکیاں انج کرساں۔ آئے میں سپرے لاندا اے تے ٹریکٹر والا بھائی جیہڑا اے نا، آ گیا، کھالیاں کڈھے۔ تے سدھی کھالی لئی جاندا اے۔ تے سارا پھیرا لئی جاندا اے۔ ایندیاں لمیاں کھالیاں چھکدیاں تے میں سپرے کر۔ ابو جی جیہڑا نا دوجی ٹینکی بھرن گئے ہوئے نیں، چاچو ہور جیہڑا دو کھالیاں کڈھ لئیاں نیں، تیسری کھالی جیہڑی نا لئی آندے نیں۔ تسی دیکھ رہے نیں، بڑی اچھی کھالی کڈھدے نیں، بڑی خوبصورت کھالی کڈھدے نیں، تسی دیکھ رہے نیں۔ سدھی کھالی لا آندے نیں۔ اس سائیڈ تے جیہڑا نا چاچو ہوراں مکئی بیجی ہوئی آہی، کھالیاں کڈھائیاں تے اس سائیڈ تے جیہڑی ابو جی جیہڑا ٹینکی بھر کے لئی آندے نیں دوسری۔ نلکے توں جا ٹینکی بھری پانی دی، بھئی ایہہ پانی گندا ہا، وچ ککھ آ جاندے، فوارہ بند ہو جاندا۔ سپرے ہن گھت کے ہک ٹینکی رہ گئی اے، کر لینا تے اتنے دیر نوں کھالیاں چھک لیندا۔ متھیاں تے ناکیاں تے ملبہ نہ تسی۔ بی نوں دوائی لا چھڈی جے؟ ہاں، بی نوں دوائی لائی اے مکئی دے بی نوں۔ تے ایہہ ہن کھالیاں جس نکل گئیاں، ناکے بنا کے تے اوتھے ایہہ گڈنی۔ جیہڑے ادھیاں کھالیاں کڈھ لئیاں نیں، بڑیاں سوہنیاں کڈھیاں نیں۔ تے جا ابو جی جیہڑا دوسری ٹینکی سپرے دی کر رہے نیں۔ موسم جیہڑا نا خراب ہو گیا، بدل بنیا نا، آسمان تے دھپ جیہڑی نا کوئی نہیں نکلے۔ پچھے جیہڑے آ نا پرندے کیڑا چگ رہے نیں، نال روزی کھا رہے نیں۔ بس دو پھیرے رہ گئے نیں کھالیاں کڈھن دے۔ تریا حصہ رہ گیا، دو حصے نیں، کھالیاں کڈھ لئیاں تے ادھروں میریاں وی بس دو تن کو کھالیاں رہ گئیاں، دو پھیرے رہ گئے۔ چاچو ہور جیہڑا نا کھالیاں مکمل کر لیاں، بس آہ سائیڈ متھا جیہڑا نا رہ گیا اے، فیر جیہڑا نا چلا جانا اس متھے کڈھ کے۔ تے ابو جی جیہڑا نا سپرے مکمل کر لیا کردے کردے۔ موسم جیہڑا بالکل خراب ہو گیا، ہوا تیز چل پئی تے بدل جیہڑے نے آسمان تے چھا گئے، تسی دیکھ رہے نیں۔ چاچو ہوری جیہڑا نا متھا اس سائیڈ کڈھ رہے نیں، ابو جی جیہڑا نا نال بیٹھے ہوئے نیں۔ ایان بھائی تو جیہڑا نا سپرے پکڑی کھڑا۔ نہ، مکئی لاؤ جلدی جلدی، بارش آنی۔ آ موڑ بڑا اوکھا سی۔ آخری پھیرا لے کے جا رہیا اے۔ اس توں بعد اساں مکئی دے چوپے لانے نیں، اک اک دانا کھالیاں دے وچ اس طرح لانا جیویں آہ جمی کھڑی۔ اک اک دانا لگا ہویا اے تے اک اک دانے دا اک اک ٹانڈا ہوندا اے۔ مکئی جیہڑی اے، کھالیاں نکلن توں بعد رم جھم رم جھم کنیاں شروع ہو گئیاں ہن تے کچھ لاوے لا آندے نیں، اوہناں کولوں پیسے دے کے تے مکئی لوا لئی اے۔ تے بارش جیہڑی نا بڑی زور شور دی ہوندی پئی اے۔ مکئی لگدیاں توں بعد ہی اللہ دی ذات پاک نے چاہا تاں صحیح سلامت ادھر سی۔ اللہ دی ذات پاک دے سپرد۔ تے اج دا ولاگ کرنا ایتھے ختم۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعاواں یاد رکھنا اے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔